بسم اللہ الرحمن الرحیم الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ درود شریف اچھی آواز نال پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی محمد الذی کان صدیقا فی تصدیقاتی عادلا فی احکامی غنیا فی اموالی علییا فی درجاتی فاطما فی تطہیراتی حسنا فی شفاتی شہیداً فی تجلیاتی وعلا آلہ واصحابہ واہل بیتہ واولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بھی ایک دو دفعہ درود شریف باواز بلند پڑھو تے اس طرح پڑھو اداواں نال نہیں، وفاواں نال پڑھو، عادت سمجھ کے نہیں، عبادت سمجھ کے پڑھو۔ انج پڑھو کہ اساں دا جسم ایتھے ہوئے لیکن دل زہرا دے بابا دے قدمہ دے تھلے ہوئے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دی بابرکت مقدس معطر بارگاہ عالیہ دے اندر لا تعداد درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد نہائی تھی واجب الاحترام عزیز بزرگوں دوستوں ساتھیوں نقیب محفل ثنا خان مصطفیٰ جملے میرے مسلک دے درخشندہ نجوم علماء کرام جتنے بھی تشریف فرمانے، جملے صدات کرام، جملے بانیان محفل اور جتنے بھی مہمانان گرامی تشریف لے کے آئے ہو، سب نو میری طرفو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ رب لم یذل اعظم شانہ و تم برہانہ دی لا ریب کتاب مبین دے وچوں چند الفاظ موضوع سخن بنانی دا شرف حاصل کیتا۔ دعا ہے کہ خلاق عالم اپنے پیارے حبیب الحبیب سرور کائنات احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم و علیہ تحیت و ثنا آپ دے وسیلہ جلیل نال منو حق سچ بولن دی توفیق عطا فرمائے، منو تساں احباب نو اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ اور اج دی عظیم و شان محفل پاک دی مسند صدارت استاد العلماء میرے محسن و مربی حضور جگر گوشہ محدث عبدالوی رحمت اللہ تعالی علیہ حضور شیخ الحدیث مفتی محمد نور المجتبی چشتی صاحب زیدہ شرفہ المعروف چند پیر سرکار آپ تشریف فرمانے اور دیگر جتنے بھی سادات کرام جملہ بانیان محفل نہایت عزت لائق استاد الحفاظ جناب قاری محمد عبدالرشید چشتی صاحب حافظ اللہ تعالی علیہ اور جناب محمد میاں لطیف صاحب، میاں محمد رفیق صاحب، میاں محمد شفیق عرف صاحبہ صاحب اور جناب نہایت ہی مہربان جناب محمد وسیم شہزاد صاحب اور دیگر جتنے بھی دوست احباب مہمان تشریف لے کے آئے ہو، میری دعا ہے اللہ پاک میری تواڈی حاضری قبول فرما کے ذریعے نجات بنائے، آمین ثم آمین۔ ادب بھی اس نو بھی ملحوظ خاطر رکھ دے ہویا چند منٹ گفتگو جڑی میں عرض کراں گا، بہرحال بلا تمہید ہے، بڑی مہربانی بڑی محبت دے نال سماعت فرمائیے گا۔ میں بالکل سادہ جا خطبہ پڑھے ہے، سونڈ میرے تو مائک جڑا کافی پیچھے ہے، اس وجہ تو پیچھے کیتا ہے تاکہ گل دی تو انو سمجھ آ سکے۔ میں کوئی جنہ بھی بیان کراں ادھا گھنٹہ پونا جنہ بھی بیان کراں جی تو انو سمجھنا نہ ہوئے
تو میرے بیان کرنے دا ٹل لاون دا بھی کوئی فائدہ نہیں ہے۔ مہربانی اپنے بیٹھن دا ثبوت دو تے اپنی گفتگو دا میں آغاز کرنا، ایک دو چھوٹیاں چھوٹیاں گلاں بیان کرنیاں نے، موقع دی مناسبت تے شعر لگا بیان کر کے اجازت چاہنگا، بازو کھڑا کر کے بولو سبحان اللہ۔ سٹیج آ لیو توڑا حق چوک ہے، کیونکہ قانون عربی دا الحق للقریب ثم للبعید، جڑے قریبی نے انہاں دا حق جڑا چوکھا ہوندا ہے پہلے ہوندا ہے تے دور والیاں دا بعد اندر ہے، تے مہربانی او بولن یا نہ بولن، تساں بولنا ہے یا نہ بولو تے انہاں نوں ایتھے بلا لینا تے تسی اوتھے ٹول جائے بھی سدھی جی گل ہے۔ بڑی مہربانی، ایک میرا ایک اپنا انداز ہے، کسی نوں چنگا لگدا ہے کسی نوں مندا لگدا ہے، بہرحال بڑے بزرگ بیٹھے ہو، نوجوان بیٹھے ہو، بڑی محبت دے نال گفتگو نو سماعت فرمائیے گا۔ لو جی ذرا ٹل لا کے بولو سبحان اللہ۔ اور سلمان میں اپنی گفتگو دا آغاز کرنا چاہ رہے ہیں، قبلہ علامہ مدثر صاحب توجہ فرمائیے گا۔ تو آڈے دے میرے مدنی آقا علیہ السلام نے اس دنیا جہان دے اندر اپنی زندگی دے 40 سالہ عرصہ تو بعد اللہ دے حکم دے مطابق اعلان نبوت فرمایا۔ جمیں آج قبلہ حضرت صاحب نے، وسیم شہزاد صاحب نے، شابہ صاحب نے اپنی بزرگاں دی سال ثواب واسطے محفل سجائی کہ جلسہ منعقد کیتا ہے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک مقصد سی، وہ مقصد ایسی حضور نے بھی ایک جلسہ منعقد کیتا، جن نے بھی مکہ دے رہن والے، برادری والے تے غیر برادری، میرے نبی نے انہوں نے بلایا، اور اس جلسے دے اندر میرے نبی نے بیان فرمایا، جویں میں بیان پہ کرنا تو سن رہے ہو، پورے مکے والے لوگ کٹھے جان۔ میرے نبی پاک نے فرمایا یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ محمد الرسول اللہ تفلحوا۔ جن دا سادہ جا ترجمہ ایوے میرے نبی پاک نے فرمایا لوگو، برادری آلیاں نے بھی مخاطب کیتا تے غیران نے بھی۔ حضور نے تمام نو ارشاد فرمایا کہ اگر تسی یہ چاندے ہو اسی کامیاب ہو جائیے، تے فرمایا بس صدق و یقین اقرار کرو اللہ تو علاوہ کوئی الہ نہیں، تے میں محمد اللہ دا رسول ہاں، میں اعلان کرنا تفلحو تو انو کامیابی ملے گی، تے کامیابی بھی ایسی ہے کہ فرمایا تو اسی دنیا اندر بھی کامیاب ہو جو گے، روزے محشر جو بھی کامیاب ہو جو گے۔ مومن بیٹھی ہیں حضور دے کلمہ گوہاں، نبی پاک دے کلمہ پڑھن آلے ہیں، اور 1450 سال گزر گئے نہیں یار، کلیجے نو ٹھنڈ پہ جائے گی، حدیث سنو علماء تے اشکار اٹھن گے، لیکن یہ وے کہ تساں بھی انشاءاللہ یقیناً بولو گے۔ اسی حضور دی محفل سجا کے بیٹھے ہیں، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، حضور نے فرمایا، الخطیب التبریزی نے اپنی مشکات المصابیح شریف دے اندر حدیث پاک نقل فرمائی، اس تو علاوہ امام طبرانی نے نقل کی تھی، ان ابی امامہ رضی اللہ تعالی عنہ قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم توبا لمرآنی و توبا 7 مرات لمن لم یارانی و آمن بی او کما قال۔ حضور تاجدار کائنات نے فرمایا، ابو امامہ اس حدیث پاک دے راوی نے فرماندے نے نبی پاک دی صحابہ بیٹھے نے، اسی سارے پیر پائی بیٹھے، میرے نبی پاک نے فرمایا صحابہ تو مبارک ہوئے، یا رسول اللہ قادی مبارک ہوئے۔ میرے نبی نے فرمایا میں محمد دا چہرہ ویکھیا جے، میں مصطفیٰ دی صحبت پائی جے، اس وجہ تو توبا لمرانی ایک مبارک تو انو ہوئے، و توبا 7 مراتن تے 7 مبارکاں انہاں نو ہون جنہ منو ویکھیا بھی نہیں ہوئے گا، تے میں محمد اتے ایمان لے کے آ جاؤں۔ جڑا نہیں بولیا وہ دا پیا لاندا ہے، حقیقت اندے چہرے حال ویکھو، میرا تے ایمان ہے، قیدہ ہے، بندہ بدبختی ہوئے نبی پاک دی محفل چی آجے، میلاد علی آقا دی محفل چی آجے، وہ بدبخت نہیں رہندا بلکہ بختاں والا بن جاتا ہے۔ محبت نال بولو سبحان اللہ۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، ہن اوتھے برادری والے بھی موجود سن، برادری والے تے بڑا مان ہوندا ہے۔ ہویا کہ سکا چاچا جن دا نام سی ابو لہب، اس نے پتھر پھدیا تے میرے مصطفیٰ جان رحمت وال بری نیت نال اشارہ کیتا مارنے دا، رب نو ادا پسند نہیں آئی۔ او دی وجہ بابا دی وجہ کی ہے؟ کیونکہ ناموس رسالت دا معاملہ سی، کیونکہ ختم نبوت دا معاملہ سی۔ میرا رب ختم نبوت دے معاملے دے اندر، ناموس رسالت دے معاملے دے اندر سب تو وڈا غیرت مند ہے۔ ایک خود اللہ نے فرمایا تبت یدا ابی لہب و تب، ابو لہب تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، تینوں پتہ نہیں تو میرے محبوب علی اشارہ پہ۔ پیر سید فیض الحسن شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آلو مہار شریف والے تے پیر سید مہر علی شاہ گیلانی علیہ رحمہ گولڑا شریف والے،
ایسے بزرگان دین نے ارشاد فرمایا جڑا نبی دی ختم نبوت تے نموس رسالت صلی اللہ علیہ وسلم دے اتے پیرا دیندہ ہے نا، حضور دی نموس تے تحفظ کردہ ہے، حضور دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت تے پیرا دیندہ ہے، علماء فرماندے نے میرے نبی دا پرسنل باڈی گارڈ ہوگا۔ لگتا تساں توجہ نہیں فرما یہ تساں بولنا تے تھوڑا جا میں بولنا لے تے چلو سٹارٹ ہے تے گفتگو دا لے آغاز ہو رہا ہے تے مہربانی محبت نہ بولو سبحان اللہ۔ پرسنل باڈی گارڈ ہوندہ ہے، رب نے فرما دیتا ہے وہ ختم نبوت دی حفاظت کرنا، ختم نبوت دوتے ڈیوٹی دینا، اے میں رب دی سنت ہے، اللہ تعالیٰ دی ذات ہے فرما رہی۔ اچھا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے برادری علیہ پتہ کی آکھیا گل سن کے، او دے اندر ابو لہب ہے، او دے اندر ہی حضور دے ایک اور چاچا بھی نے تے میرے نبی دے ایک چاچا ذات پائی نے، انہاں دوہاں نے کلمہ پڑھیا، ایک حضور دے چاچا نے دوجے چاچا ذات پائی نے جنہ دا نام علی بن ابی طالب ہے، انہاں میرے نبی دی نموز تے پہرا دیتا، حضور دی ختم نبوت تے پہرا دیتا، مولا علی سرکار نے، مولا علی بادشاہ نے، آپ نے پہرا دیتا، تلوار بھد کے کھڑے ہو گئے 7 سالان دی عمر ہے مولا علی سرکار۔ کوئی ہے جڑا ایتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم میلی آ کر کے ویکھے؟ مولا علی سرکار اس وقت پہرا پہ دے رہے ہیں، برادری آلے آکھیا جندے چ ابو لہب بھی شامل انہاں قرآن دے لفظ نے، انہاں کافراں بے ایماناں نے آکھیا لست مرسلا جدو محمد تسی رسول ہی نہیں، معاذ اللہ انہاں یہ گل کی تھی قرآن دے لفظ نے، انہاں کہا لست مرسلا محمد اسی تو انہوں اللہ دا رسول نہیں من دے، معاذ اللہ تسی رب دے رسول نہیں ہے گے، میرے نبی نو بڑی تکلیف پہنچی، اے برادری آلی نے جنہ دے بندے نو بڑا مان ہوندہ ہے، صحابہ الیکشن تے کھلودا سی، انہوں پتہ نہیں پورے محلے چ مان ہے سی کہ نہیں، انہوں یہ مان سی یار کوئی اور ووٹ دین یا نہ دین میرے بھرا تے مینوں ووٹ ضرور دیں گے، چاچے برادری والے ووٹ ضرور دیں گے، میرے نبی نو بھی بڑا مان سی۔ حضور اعلان پہ فرماندے نہیں انہاں لوکاں نے اوجریاں سٹیاں، وہ حضور دی سکی چاچی نے کنڈے بچائے میرے نبی دے راہاں وچ، کنڈے بچائے، ابو لہب دی بیوی نے قرآن پاک دی مذمت دعاں دی، انہاں نے نبی پاک نو پتھر مارے، حضور نینی تکلیف نہیں پہنچی، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے جو انہاں یہ گل کی نا لست مرسلا محمد تسی اللہ دے رسول ہی نہیں، تاجدار کائنات انہوں بڑی تکلیف ہوئی، ان پریشانی دی حالت چ بیٹھے نے، تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم جدو آپ پریشانی دی حالت چ بیٹھے تھے، رب کیونکہ نموز سے رسالت دی گل سی، ختم نبوت دی گل سی، تے فرمایا جبریل عرض کی تھی حکم ہوئے یا رب جلیل، فرمایا جاؤ میرا محبوب پریشان ہے، میرے محبوب دی حالت میرے کل ویکھی نہیں جا رہی، تے میرے محبوب نو جا کے کہہ دو سونا اللہ قرآن اندر فرما رہے یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین، سونا تینوں یہ رسول نہیں من دے، اے مطلب تے نہیں تسی میرے رسول نہیں، پوری کائنات والے، پوری دنیا والے میں رب دیاں قسمہ چاندے نے، میں رب کسے دا محتاج نہیں، لیکن اس کے باوجود میں حکمت والے قرآن دی قسم چاہ کے آنا پیاوا، اینا دیاں گلاں تے تسی نہ آویا دے، اے تو انو رسول نہیں من دے، تے اے دا اے مطلب نہیں تسی میرے رسول نہیں، انکا لمن المرسلین، تسی رسولہ میں چو ایک رسول بن گیا ہے۔ اے میرا اپنا مطالعہ میں تو بیان پہ آگا اے علماء بیٹھے نے رٹی رٹوئی تقریر نہیں ہے، توجہ مزید فرماؤ، میرے نبی رحمت آقا نے صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعہ، قرآن دے لفظ میرے نبی نے فرمایا لوگوں میں توڑے ساریاں دی طرف اللہ دا رسول بن گیا، 1,24,000 نبی آئے نے مخصوص علاقیاں لے، مخصوص قوماں واسطے، لیکن میرے نبی نے تمام ادیان دے نال تعلق رکھن والے، تمام مذاہب دے نال تعلق رکھن والے لوگوں نے فرما دیتا، اور فرمایا لوگو میں واحد ایسا رسول ہاں جڑا توڑے ساریاں دی طرف اللہ دا رسول بن کے آیا، رب دا قرآن، موسیٰ علیہ السلام دا دو، حضرت بلکہ حضرت عمر ابن خطاب نے میرے نبی پاک نے فرمایا والذی نفسی بیادی، فرمایا او ذات دی عمر منو قسم جندہ قبضہ قدرت چ میں محمد دی جانے، آج اگر موسیٰ علیہ السلام اس دنیا جہاں چے حیات ہوں دے، میں محمد دی نبوت باندے تے میں مصطفیٰ دی ہی شریعت تے عمل کر دے۔ سبحان اللہ۔ عیسیٰ علیہ السلام انہاں دے بارے میری سرکار کی فرما رہے، فرما 40 سال حضور دی عمر سی، حضور نے اعلان نبوت فرمائی،
تے 30 سال حضرت عیسیٰ علیہ السلام دی عمر ہوئی تھی، آپ تے پہلی وحی نازل ہوئی. کنے سال؟ اے گل نو سنو تے میں شعر اگے پڑھنا ہے، بڑی مہربانی. حضرت عیسیٰ علیہ السلام آپ دی کنے سال دی عمر؟ 30 سال دی عمر تے پہلی وحی نازل ہوئی. فرمایا 3 سال ٹوٹل تبلیغ کی تھی. 3 تے 3 کنے ہو گئے قبلہ؟ 33 ہو گئے. ٹوٹل حضرت عیسیٰ علیہ السلام 33 سال اس دنیا جہاں چ رہے. بعد چرک جدو قوم نے مارنے دا ارادہ کیتا، اللہ تعالیٰ دی ذات نے آسمانہ تے اٹھا لیا. ساڑھے مسلمانہ دا کیتا ہے، عیسائیاں دا اس کے برعکس ہے، الٹا ہے خیال. انہاں دا کیتا ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام نو سولی تے چڑھایا گیا، تاں ہی وہ صلیب دا نشان پائی. گرجے گھراں دے بھی لگے، اپنے گھراں دے اندر بھی انہاں لائے، اپنے گلیاں چ بھی پائے نے. انہوں مقدس سمجھ کے وہ صلیب دا نشان باندھے نے. یاد رکھیے گا اساں دین اسلام یہ دس دے کہ حضرت عیسیٰ علیہ السلام آسمانہ تے نے. میرے نبی پاک نے فرمایا ہون عیسیٰ آن گے ضرور دنیا دے. فرمایا جدو دنیا تے آن گے قیامت دے قریب آن گے عیسیٰ علیہ السلام تے آ کے سب تو پہلے خنزیراں نو مارن گے، انہاں سوراں نو مارن گے. تے یہودی جڑے اج مسلمانہ دے چڑے کھڑوتے نے تے او تے فلسطینیاں تے ظلم ہو رہا تے کسے نو جناب دی تکلیف نہیں ہوندی بھی، نہ پاکستان والے نو کسے بھی 57 اسلامی ملک نے. کوئی غیرت مند نہیں ہو. جڑے جراثیم ہوندے نے میں آنا وہ غیرت والی کئی ختم ہو چکے نے. انہاں لوگاں دے بارے میرے نبی پاک نے فرمایا کہ عیسیٰ علیہ السلام مان گے تے فرما قیامت قریب تے سب تو پہلے یہودیاں نو واصل جہنم کرن گے، یہودیاں نال قتال کرن گے، جہاد کرن گے. ہر طرف اسلام ہوئے گا. فرمایا دین اسلام پھیل جائے گا. امام مہدی دی آمد ہوئے گی، آپ دی ولادت ہوئے گی. یاد رکھیے گا میرے نبی پاک نے فرمایا کیونکہ عیسیٰ علیہ السلام جدو دنیا دیان گے تے آپ آکے 40 سال حکومت فرمان گے. آپ دا نکاح بھی ہوئے گا، بال بچے ہوں گے، اولاد ہوئے گی. کیونکہ موت آئی کو نہیں عیسیٰ علیہ السلام نو تے کل نفس ذائقۃ الموت، موت دا ذائقہ ہر نفس نے چکھنا ہے. فرمایا عیسیٰ علیہ السلام نو موت آوے گی تے جتھے میں محمد دی قبر ہوئے گی اس قبر دے نال عیسیٰ علیہ السلام دی قبر ہوئے گی. لیکن فرمایا اس دفعہ عیسیٰ علیہ السلام نہ نبی بن کے آن گے نہ رسول بن کے آن گے، بلکہ میں محمد دا امتی بن کے آن گے. میں مصطفیٰ دا بولو اوہ اچھی بولو، امتی بن کے آن گے. تو مسلمان بھائیو قیامت دا دن ہوئے گا. پھر لجپال آقا کریم امام الانبیاء تو آڈے تھے میرے مدنی آقا علیہ السلام آپ دی سب تو پہلے قبر مبارک شک ہوئے گی. حضور اپنی قبر چو بار تشریف لے کے آون گے کہ لجپال آقا کریم سجے ویکھن گے، کھبے ویکھن گے، اگے پچھے چواں پاسے. عجیب و غریب منظر ہوئے گا. تیرے تے میرے مدنی آقا علیہ السلام دی بارگاہ حضرت جناب جبریل آ جان گے. کہ جبریل نو میرے نبی فرمان گے اے پیارے جبریل جی یا رسول اللہ مدینے دے تاجدار، اے ماراغ دی کادل والے مدینے دے تاجدار، حکم ہوئے کی فرمانا چاہ لیو. میرے نبی فرمان کے جبریل اج کیڑا دن نے؟ جبریل عرض کرن گے حضور اج قیامت دا دن نے، روز محشر اج تواڈی شفاعت کرن لا دن نے. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ جناب کھڑے ہو جان گے اور نال ہی عیسیٰ علیہ السلام آپ دی قبر مبارک شک ہوئے گی، اپنی قبر چو باہر آ جان گے. حضور دے پہلو کھڑے ہو جان گے. بعد اندر ابو بکر، پھر حضرت سیدنا عمر فاروق اعظم، انہاں دی قبر شک ہوئے گی. تمہیں حضور دے سجے کھبے کھڑے ہو جان گے. اوے حضرت عیسیٰ بھی میرے نبی پاک دی بارگاہ عالیہ جذب کریں گے. اے ساڈی کل کائنات خدا دی خدائی دی بادشاہ واہ، اے ساڈی محبت مرکز کملی والے مدینے دی تاجدار. رب نے مینوں عیسیٰ نو بڑیاں شاناں دتیاں. میں عیسیٰ نو نبی بنایا، رسول بنایا، مینوں اپنا کلمہ قرار دیتا، اپنی روح قرار دیتا. میرے تے انجیل کتاب نازل ہوئی. اللہ نے مینوں بڑیاں شاناں دتیاں. موسیٰ علیہ السلام نو بڑیاں شاناں ملیاں، کلیم بنایا، انہاں نال گفتگو کی تھی اور جناب موسیٰ دی تورات نازل کی تھی. اللہ نے آدم علیہ السلام نو بھی بڑیاں شاناں دتیاں، انہاں نو صفی اللہ بنایا، اپنا نائب بنایا، خلیفہ بنایا. اور پوری
انسانیت دا باپ بنایا اللہ نے جناب آدم تے جناب حضرت سیدنا آدم علیہ السلام تے 10 صحیفے نازل کیتے انہاں دی بڑی شان جناب شیس علیہ السلام دا بھی بڑا مقام 50 صحیفے انہاں تے نازل ہوئے ادریس علیہ السلام دا بھی بڑا مقام انہاں تے 30 صحیفے نازل ہوئے 1,24,000 کم و بیش آدم علیہ نبینا علیہ السلام تو لے کے میں عیسیٰ علیہ نبینا علیہ السلام تک تمام نبی تمام رسولانو اللہ نے بڑیاں شانہ دتیاں نے ابو بکر بھی بولن گے حضرت سیدنا عمر بھی بولن گے بعض زبانیں آلے آکھن گے یوں تو سارے نبی محترم ہیں مگر یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمتیں تو جہاں ایک تیری رات ہے رحمتیں تو جہاں ایک تیری رات ہے اے حبیب خدا تیری کوئی بندہ بخیل بن کے نہ پوے کوئی بندہ بخل نہ کرے میلاد علی آقا دا ذکر میرے نال محبت دے نال اپنی اپنی عقیدت دا اظہار کر دے جاؤ اقرار کرو مل کے حضور دی ثنا خوانی کرو آکو یوں تو سارے نبی محترم ہیں مگر یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری بھی تواڈی بھی کیا بات ہے تواڈی بھی کیا بات ہے اگر تسی بیٹھے دا ثبوت ہو مینوں پتہ ہے میں شعر اوکھا پڑھ بیٹھا ہاں لیکن تیری کیا بات ہے تیری کیا بات ہے یا سیدی یا رسول اللہ تیری کیا بات ہے اے جملہ دی سب نو آن لے اوے محبت نال بولو آکو سرور انبیاء تیری کیا بات ہے رحمتیں تو جہاں ایک تیری رات ہے رحمتیں تو جہاں ایک تیری رات ہے اللہ دا قرآن فرما رہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رحمت للعالمین رحمتیں تو جہاں ایک تیری رات ہے رحمتیں تو جہاں ایک تیری رات ہے اے حبیب خدا تیری حبیب خدا تیری کیا بات ہے اور حضرت آمنہ کے دلارے نبی غمزدہ امتیوں کے سہارے نبی روز محشر کہے گی یہ خلق خدا روز محشر
کہے گی یہ خلق خدا انشاءاللہ کلو من علیہا فان، ہر چیز نے فنائے ہو جانے. یا رب العالمین میں تیری بارگاہ دعا کرنا ہوں، جڑا بندہ اس محفل جو بہ کے تیرے محبوب دی اجنات پیا پڑھ دے، حضور دی قصیدے پیا پڑھ دے، تیرے نبی دی ثنا خوانی پیا کر دے، قیامت دا دیہاڑا ہوئے اوتھے بھی بولن دی طاقت دیں. اے بندہ یا کے روز محشر کہے گی یہ خلق خدا. روز محشر آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک سارے جناب لوگ جناب نبیاں رسولہ کل جان گئے، شفاعتیاں گلنا کرن گئے. حضور ساڑی سفارش کر لو تو یہ بھی جواب دیں گے، جاؤ آمنہ دے لال کل، عبداللہ دے چن کل جاؤ، دکھیاں دے سجن کل جاؤ، غریباں دے حامی کل جاؤ، یتیماں دے والی کل جاؤ، دے سہاریاں دے سہارے کل جاؤ. اے غریباں دے نال پیار کرنے والے آج کھول جاؤ. جدو چلے چلے میرے نبی دی بارگاہ عالیہ جی آ جان گئے. اوہ تواڈے تے میرے نبی پاک نے فرمایا جن دے سینے چ ذرہ برابر ذرہ کی چیز ہے. یارو سوچو تو صحیح ذرہ کی چیز ہے. میرے نبی نے فرمایا ذرہ برابر ہوئی جن دے سینے چ میں محمد دی محبت ہوئے گی. قیامت دیاڑے میں محمد صلی اللہ علیہ وسلم اس بندے دا بازو پھڑ کے جنت بھی داخل فرمانا. پھر کیوں نہیں اس دن ایسی آگاندے روز محشر کہے گی یہ خلق خدا سب کے مشکل کشا تیری. بھئی جندے جندے بازو دی اندر بیماری بے شک بازو نو تھلے رکھے، جندے بازو وچ اور میرے نبی دیاں نسبتاں دی طاقت ہے، بازو کھڑا کر کے اور سینہ چھوڑا کر گیا کہ روز محشر کہے گی اے خلق. کیمرے والے عوام نو چھڑ اسٹیج جدرہ کیمرہ مار ایک ایک بندے دے ماری کیڑا بندہ بازو کھڑا کر کے حضور دی سنہ خانی کر رہے ہے. یقیناً میرے نبی دے سارے غلام نے مار اتثابت بھی کیمرہ ہو، مار وسیم شہزاد بھی کیمرہ ہو، مار قبلہ کاری عبدالرشید بھی کیمرہ ہو، مار علامہ مدثر بھی کیمرہ ہو. انہاں سارے رفیق لطیف دے کیمرہ مار. منوں بھی بعد وچ پتہ چلے میں بھی دیکھا کہ کیویں حضور دی سنہ خانی کر رہے ہیں. مل کہ کہہ لو کہ روز محشر کہے گی یہ خلق خدا. روز محشر کہے گی یہ خلق خدا سب کے مشکل کشا تیری. کیا بات میں یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری. اللہ اکبر کبیر. اللہ اکبر. بڑی یا رسول اللہ. آمین جی آمین. یا علی یا علی حق کیا حق جانے چان پیر چان پیر چان پیر. ایک گل میں بیان کرنی تھی اجازت توجہ فرماؤ. یا رسول اللہ یا علی ڈر گئے نا یا علی. حق فرید یا فرید. اچھا جنہ بیان کیتا ہے ادا مفہوم یہ ہے کیونکہ موسیٰ عیسیٰ تمام نبی علیہ السلام انہاں دے دور دے اندر بھی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی نعت بیان کی تھی جان دی. اور اللہ تعالیٰ نے تورات زبور انجیل آسمانی پہلیاں کتاباں انہاں دے اندر بھی میرے نبی دی شان بیان کی تھی. لو جی قرآن پڑھا لگا اللہ فرماندہ الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم. توجہ ہے
اللہ دا قرآن ہے، محبت نہ بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ فرماندہ ہے محبوب، کیونکہ بالخصوص جدو میرے نبی نے اعلان نبوت فرمایا نا، یہودی عیسائی انہاں لوکاں نے مخالفت چوکی کی تھی۔ خیبر دے اندر بھی انہاں نے بجایا گیا ہے۔ توجہ فرماؤ، ٹھیک ہے بچے بیٹھے ہیں، بے باری محفل نہیں خراب کرنی، توجہ فرمائیے گا بات۔ انہاں نے مخالفت کی تھی یہودیاں نے تے عیسائیاں نے۔ ہن انہاں تے آسمانی کتاباں بھی آئیاں تے انہاں نوں آکھیا جاندا اہل کتاب۔ اللہ نے فرمایا محبوب الذین آتیناہم الکتاب، جنہاں لوگاں نوں میں کتاباں دتیاں نے نا، یہ لوگ تانوں بڑی چنگی طرح جان دینے پہچان دینے تسی اللہ دے نبی ہو، میں رب دے پیغمبر ہو۔ یہ انج پہچان دینے تانوں جنجے یہ اپنے پتراں نوں پہچان دے۔ عبداللہ بن سلام نے کلمہ پڑھیا نا، حضرت عمر نے پوچھا بھی کلمہ تساں پڑھیا تے رسول اللہ چ کیڑی نشانی ویکھی؟ انہاں آکھیا میں تراث زبور انجیل دا حافظ ہاں تے میں حضور دیاں نعتاں اوتھے پڑھیاں نشانیاں پڑھیاں نبوت و رسالت دیاں نشانیاں تے جدوں میں دعا دا مکھڑا ویکھیا مینوں اودوں ہی پتہ چل گیا سی محمد ہی اللہ دے آخری سچے رسول ہیں۔ سبحان اللہ۔ حضرت توجہ فرمائیے گا، حضرت عبداللہ بن سلام نے کلمہ پڑھ لیا۔ ان گل جڑی میں بیان کر کے اجازت جانی بڑی توجہ نال گل سنی۔ اس دے اندر باپ دا بھی ذکر ہے، یعقوب تے یوسف انہاں دوواں باپ بیٹے علیہ السلام دا بھی ذکر ہے، اور تھوڑے تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان بھی بیان ہے۔ اکو واقعہ بیان کر کے حضرت سیدنا یوسف علیہ السلام دا توجہ فرمائیے گا۔ گل بیان پہ کردہ حالے میرے نبی نہیں دنیا دے تشریف لے کے آئے، پہلے انبیاء کرام علیہ السلام دے زمانے دے اندر بھی ساڑھے نبی پاک دی نعت بھی موجود ہے، پہچان موجود ہے، شناخانی موجود ہے، بلکہ انبیاء کر دے رہے انہوں نے بشارتیں دیتی ہیں۔ توجہ فرماؤ، سورت یوسف اللہ بیان فرما رہے ہیں، حضرت سیدنا یوسف علیہ السلام نے جدو رب نے وزیر خزانہ بنایا نا، مصر دا حاکم، تے مصر دے اندر 61 سالی پیدا ہوگی، اور یوسف علیہ السلام نے پہلی پتہ چل گیا سی 61 سالی پیدا ہوگی تے گندم تقسیم فرما رہے، کنک ونڈ دے ہوئے، لوگ بھوک دی وجہ نہ تڑپ دے ہوئے، کھان پین واسطے کچھ نہیں ہے۔ حضرت یوسف علیہ السلام دی بارگاہ چے 61 سالی کیوں پیدا ہوئی؟ وہ دی وجہ ہے کہ بازار مصر دے اندر یوسف علیہ السلام دی بولی لگ گئی۔ نموس رسالت دا معاملہ، نموس رسالت دا معاملہ جملے تے ذرا دھیان دو، ایتھے بھی رب دی غیرت جڑی ہے اس نے گوارا نہیں کیتا، فرمایا میرے نبی پاک دی میرے پیارے یوسف پیغمبر دی بولی بازار چ لگے، اونی دیر تک اس قوم میں آزادی نہیں دینی جنی دیر تک یہ قوم ساری وکدی وکدی میرے یوسف دے قدمہ جناب گئی۔ اللہ سبحان اللہ۔ بازار مصر 61 سالی پیدا ہو گئے، لوگ بھوک نال مرن لگ تڑپ دے پے۔ اللہ دے نبی یوسف علیہ السلام وزیر خزانہ تے گندم تقسیم فرما، گندم تقسیم فرماندیاں آپ نے دیکھیا، آپ دی اکھاں سامنے 10 ویر آپ دے آئے۔ پتہ ہے 10 ویر کون نے؟ باپ لو سکے ماں لو مترے نے۔ یہ او یوسف علیہ السلام دے 10 ویر نے جنہ یوسف علیہ السلام نے تھپڑ بھی مارے، جنہ یوسف علیہ السلام دے گریبان میں بھی پھاڑیا، جنہ اللہ دے نبی یوسف علیہ السلام نے انیرے کنویں دے اندر سٹھیا، باپ تو دور کیتا۔ 40 سال یوسف اپنے باپ تو دور رہے، 40 سال۔ ماں تے بچپن چے جدو ماں بچپن چے آپ سن چھوٹے جے سن تے ماں دا انتقال ہو گیا۔ اللہ اکبر کبیرہ، توجہ فرمائیے گا عزیزان گرامی مسلمان بھائیو، اللہ دے نبی جناب حضرت سیدنا یوسف علیہ السلام آپ گندم تقسیم فرما رہے ہیں، گندم تقسیم فرماندیاں آپ دی آنکھاں دے سامنے جدو آپ دے 10 ویر آئے، آپ جناب 10 ویرانو ویل لینے، ہن ویرانو وے کے ماضی یاد آ گیا، اج وزیر خزانہ نے مصر دے حاکم بنے لیں، اللہ نے مزید عزتاں عطا کیتیاں۔ اللہ دے نبی یوسف علیہ السلام آپ نے اپنے ویرانو ویکھیا، او ساریاں گلاں یاد آ گئیاں، اے میرے ویر اوہی نے جنہ نے میرے تے ظلم کیتا، جنہ نے منو تکلیفاں دیتیاں، جنہ نے منو عزیتاں پہنچائیاں، جنہ نے منو طرح طرح دیا پریشانیاں دیتیاں، منو پریشانیاں دا سامنا کرنا پیا، اور منو میرے ویر بنیامین سکے ویر جڑا باپ لوں سکائے ماں لوں سکائے، اس میرے ویر تو انہاں نے دور کیتا، اور ویر دی جدائی جڑی یاد آ گئی،
بابل دی جدائی یاد آ گئی ویران دا یہ پورا سلوک یاد آ گیا لیکن اللہ دے نبی جدو ویرانو ویکھے آئے رونا شروع کر دیتا اکھاں دے وچوں موٹے موٹے اتھرو بہنا شروع ہو گئے اللہ دے نبی یوسف علیہ السلام رون لینے پہ انہیں اپنی چہرے تے نکاح بھی کیتا ہوئے اللہ دے نبی نے سیر تے منہ کیتا اتھروانو صاف کیتا یارو ویر تے ویر رون لینے چاہے جیویں دے بھی ویر ہوئے ویر چنگے ہوئے ویر ملے ہوئے خون ٹیک گئے خون لگ گئے خون لگ گئے ویران دے نال جویں دا بھی ویر سلوک کر دے غیرت گوارا نہیں کر دی کوئی ہار تو جا میرے ویر نو آ کے گل کر دے بلہ یا لے اوے بلیا اوے جہو جا بھی مہمان میرا دے میرے ویر دا معاملہ جہو جا بھی ہے اس ساڑھا دوہاں ویران دا معاملہ تیری کمیں جرت ہوئی اوے میرے ویر نو گل کر لے اوے تیری کمیں جرت ہوئی میرے ویر نو تکلیف دے والدے اوے تکھ پہنچ دائے عذیت پہنچ دیئے اوے تکلیفہ دا سامنا کرنا پہن لے اوے کوئی غیر ویر نو ہاتھ لاوے اوے پاویں دشمن ویروں والے اوے آپس سے گالی بھی کڑ دیوں والے ایک دوجیاں دے گریبان بھی پھاڑ دیوں والے لیکن ویر تے ویروں لینے اللہ دے نبی یوسف علیہ السلام نے اپنے ویرانوں ویکھیا تے رونا شروع کر دیتا اے میرے ویر اوہی نے جنہاں نے میں تھپڑ مارے اے میرے ویر اوہی نے جنہاں نے تکلیفاں دیتیاں ہنیرے کنویں جس دیا میری قمیض نو پھاڑ کے میرے بابا یعقوب دی بارگاہ چلے گئے انہاں دی وجہ نال بازارے مصر دی اندر میں یوسف دی بولی لگ گئی آپ نے پہچان لیا لیکن ویران نے نہیں پہچانیا راز رکھے آئے یوسف علیہ السلام نے نہیں دسیا اوے میری بارگاہ چیان والی ہو میں تو آڈا ویر یوسف ہوں آج اللہ نے منوں بڑیاں شانہ دیتی ہوں منوں حاکم مصر بنایا وزیر خزانہ بنایا میں مصر دا حاکم بن کے اس تخت جلوہ افروز ہوں اللہ دے پیارے نبی یوسف علیہ السلام نے نہیں دسیا راز آکھیا مزید اوے آن والے ہو کہ تو آئے ہو کڑے شہر دے رہن والے ہو اوے کڑی جگہ دے رہن والے ہو تھوڑے بابا دا نام کی ہے ہاتھ جوڑ کے 10 ویر یوسف علیہ السلام دی بارگاہ چ کھڑے ہو گئے ہاتھ جوڑ کے آلے حضور اساں جناب یعقوب علیہ السلام دے بیٹیاں اوے اللہ دے نبی نے او پیغمبر خدا نے جو خالق حکم نے لے جو مالک حکم نے لے ساڑھے بابا حکم دی تعمیل کر لے انہوں نے آکے حضور آ وجائے ساڑھے بابا دا نام یعقوب اسی ملک شام دے رہن والے اسی کنان شہر دے رہن والے اللہ دے نبی نے فرج دو اپنے بابا جناب یعقوب دا نہ سنیا اوے 40 سال بابا یعقوب تو دور رہنے اوے بیٹا تے بیٹا یو لائے جدائی برداشت نہیں ہو سکی آنسو جڑے نے چم چم کر گئے اوے پہنے شروع ہو گئے نے یوسف علیہ السلام نے اکھاں جو موٹے موٹے اتھرو نکل لے پہنے میں کیوں نہ جناب عارف کھڑی عارف کشمیر آپ دی زبانی ترجمہ کر رہا ہوں میاں محمد بخش رحمت اللہ تعالی آپ بولے آپ نے ویران دی بھی جناب محبت بیان کی تھی باپ دی بھی شان بیان کی تھی وہ جناب یوسف علیہ السلام دیا نظران دی سامنے ویر وہ باپ دا نام پہ سن لے لیں وہ ویر ویرادے وہ تیتی مولے تے ویر ویرادیاں وہ ویر ویرادے یارو دردی ہولے تے ویر ویرادیاں وے او ویر ویرادے دردی ہولے
اتے ویر ویران دیاں ہوا تے باپ سرا دے وہ تاج محمد تے ماما ٹھنڈیاں چار ہوا وہ باپ مرے تے سر غم ہووے اتے ویر مرن کر ہوے الہ تے ماما باج محمد بخشاؤ اجڑ جاندہ جے ہوئے میلا اللہ دے نبی جناب یوسف علیہ السلام آپ نے جنابی اپنے باپا دا نام سنیا اور رونا شروع کر دیتا ہے بڑی توجہ نہ لے واقعہ سننا میں تقریر ختم کرنے لگا واقعہ بڑی محبت نہ سن لے جاؤ جناب یوسف علیہ السلام نے اپنے باپا دا نام سنیا تے فرمایا یون والے ہو اچھا تواڈے باپا دا نام یعقوب ہے جی حضور ساڈے باپا دا نام یعقوب ہے اللہ دے نبی نے جو مالک حکم نے لے ساڈے باپا یوں لیتے عمل کر لے اللہ دے نبی یوسف نے فرمایا جیڑا مالک دا وفادار ہوں لائے منو بڑا محبوب ہے لہذا جدو ملک شام جاؤ کنان جاؤ اپنے بابا یعقوب میں حاکم مصر دا سلام پیش کرے آجے نہیں دسیا میں تواڈا ویر یوسف نہیں بیان کیتا راز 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 نہیں فاش کیتا راز ان توجہ فرمان لے جانا اللہ دے نبی جناب یوسف علیہ السلام نے اپنی ویرانو پروٹوکول بھی دیتا کھانا بھی کھلایا عزت نوازیا ویرانو رخصت کیتا بڑی جنابے اور ویرانو پروٹوکول دے کے آپ نے رخصت کر دیتا ویر چلے چلے جنابے اللہ دے پیارے نبی یعقوب علیہ السلام اپنی بابا دے بار گالیاں جی حاضر ہو گئے ہن جنابی ہوتے جدو پہنچے اللہ دے نبی یعقوب نے فرمایا او میرے پترو جی بابا حکم ہوئے کی فرمانا جان لے ہو فرما کھالی آئے ہو کچھ لیں کی آئے ہو اس تو پہلے بھی گل یاد رکھی آدھے یوسف علیہ السلام نے انہوں نے فرمایا کنے ویرو کہنے لگے جی بارہ آپ نے فرمایا میری آنکھاں دے سامنے تے 10 موجود ہو یارواں کتے تے 12واں کتے انہوں نے آکے حضور ایک دا نام یوسف دوسرے دا نام بنیامین فرمایا یوسف کتے دے بنیامین کتے دے حضور یوسف دے دنیا تو چلے گئے نے انہوں دا ایہوئی خیال دل دی اندر بھی ذہن دی اندر بھی گمانے ہوئے انہوں نے آکے یوسف دے دنیا تو چلے گئے انتقال کر گئے اللہ دے نبی نے سن کے مسکرا پہ آپ نے جو اپنا نہ سنیا مزید آپ نے فرمایا 12واں بنیامین کتے انہاں کیا حضور بنیامین بابا یعقوب دیاں نگاواں دے سامنے رہنے لے بابا اپنی اکھاں تو جلنی ہونے لے فرمایا وجہ کی ہے جی جدو یوسف دا انتقال ہو گیا اس تو بعد بابا انہوں ساڑھے نل نہیں ٹور دے اپنی بارگاہ چ رکھ لے وہ بابا دی خدمت دی اندر ہے آپ نے فرمایا میری ایک گل ہے میری ایک شرط ہے فرمایا اس شرط تے تساں عمل کر لے حضور حکم ہوئے فرمایا جدو اگلی دفعہ آؤ بنیامین نہ لے کے آیا دے میں تانوں زیادہ گندم نانگا نالے فری گندم نانگا ڈبل گندم ملے گئی جی حضور جمعی آپ دا حکم ہے فرمایا جب بنیامین نہ آیا نہ ڈبل گندم ملنی نہ فری گندم ملنی کچھ بھی نہیں جے ملنا حضور جمعی آپ دا حکم دی تمہیل ہوئے گی چل دے یعقوب علیہ السلام دی بارگاہ چی آگئے عرض کر دینے بابا گندم لے کی آیا ہاتھ میں مصر بڑا چنگا بندہ
لگتا ہے نیک باپ دا نیک بیٹا، اچھے مزاج والا، اچھی نیت والا، اچھا سلوک کرنے والا، بابا ساڈے نال بڑا پیار کیتا، سانو بڑی عزت دیتی، پروٹوکول تو نوازیا، فرمایا اچھا مزید حاکم مصر کی آن لازی عرض کر دینی حضور اوہ حاکم مصر آن لے سن جدو اگلی دفعہ آو تے بنیامین نو نال لے کی آیا دے نالے اپنے بابا نو سلام دیا دے بابا جی اونا دا دعاڑے تے سلام ہوئے آپ نے فرمایا وعلی السلام اونا تے بھی میرا سلام ہوئے لو جی سلام دا جواب دیتا خوشبو محسوس کی تھی اپنے بیٹے یوسف علیہ السلام دی لگتا ہے جناب یعقوب علیہ السلام نو میرا بیٹا وہ زندہ ہے میرا بیٹا موجود ہے آپ نے فرمایا مزید جی آندے سن بنیامین نو نال لے کے آیا دے جنال نال لے کے آئے گندم کونی ملنی نہ فری ملنی ڈبل گندم ملنی آپ نے فرمایا اچھا بنیامین دی انہوں نے شرط لائی ہے جی بابا انہوں نے کیا بنیامین نو نال لے کے آیا دے جے تساں نال لے کے آئے کچھ بھی نہیں جے ملنا خالی ہاتھ واپس ٹور داں گا بابا بنیامین نو ساڈے نال ٹورو سانو کچھ نہ کچھ گندم مل جائے گی نالے ڈبل گندم ملے گی حاکم مصر دا پیغامی جڑا تواڈے بارگاہ چ پہنچا دیتا ہو آپ نے فرمایا میں بنیامین نو تواڈے نال نہیں ٹورنا بابا وجہ کی ہے فرمایا کہ میں یوسف نو ٹوریا تساں یوسف نو لے کے نہیں آئے تساں آ کے مینوں انہاں دے بارے بری خبر سنائی اور میں بنیامین نو ٹوراں گا تساں پھر کوئی نہ کوئی بہانہ بنا لو گے لوکیاں لے لیں نبی جان لے لی میں کہ اللہ دے نبی یعقوب علیہ السلام انہاں نو اللہ دے عطا دے نال اللہ نے جنابی نا علم عطا کیتا جان دے سن میرے بیٹے بنیامین نے جنال بھی کیا اینا کوئی نہ کوئی بہانہ بنا لے اینا واپس لے کے نہیں آنا لو جی مسلمان بھائیو توجہ فرماؤ جتے میں گل نو لیانا چاہتا سا گل ہی اتھے آگئی دسنا یہ چاہتا سا میرے نبی علیہ دنیا دی آئے نہیں میرے نبی دا نام موجود نات موجود پہچان موجود سناخانی موجود اللہ دے نبی دے پتر جناب آپ دی بارگاہ چرز کر دینے حضور سانو خدا دی قسم ہے اسی بنیامین نو نال لے کے جاواں گے 10 ویراں اسی انہاں دی حفاظت نہیں کر سکتے جویں لے کے جاواں گے اوویں لے کے آواں گے فرمایا نہیں میں ٹوراں گا انہاں پھر ترلے کیتے منت سماجی کیتی اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام نے فرمایا عبداللہ ابن عباس میرے نبی دے کزن حضور دے چاچا زاد ویر آپ فرماندے نے میرے نبی نے فرمایا یعقوب علیہ السلام بولے ایک شرط نال میں بنیامین نو تواڈے نال ٹورنا بابا یو شرط کی ہے فرمایا طلب منهم أن تعرفوني بمحمد وخاتم النبيين وسيد الأولين والآخرين قولوا بالله رب محمد آپ نے فرمایا پترو ایک شرط نل میں بنیامین نو تواڈے نال ٹولنا بابا یو شرط کی ہے فرمایا شرط ہے وے تساں آکھو سانو رب محمد دی قسم ہے جویں بنیامین نو نال لے کے جاواں گے اوویں نال لے کے آواں گے سنیو جی تے تساں نہ بولے تے اج لج رکھ لیا جے ترخانہ ملہ لج رکھ لیا جے میرے نبی پاک دا فرمان ہے جناب حضرت یعقوب نے فرمایا اِنَّا طَلَبَ مِنْهُمْ أَنْ تَعْلِفُونِي بِمُحَمَّدٍ وَخَاتَمِ النَّبِيِّينَ وَسَيِّدِ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ
قولو باللہ رب محمد. آپ نے فرمایا کو سنو رب محمد دی قسم ہے اسا جویں بنیامین نال لے کے جاواں گے اوویں بنیامین نال لے کے آواں گے. انہاں آکھیا بابا رب محمد دی قسم لیکن اے محمد کون لے اے محمد کون لے؟ فرمایا بابی محمد و خاتم النبیین و سید الاولین والآخرین. اے محمد آخر الزمان نبی لے اپنے تو پہلے والیاں دے بھی سردار نے اپنے تو بعد والیاں دے بھی سردار. سبحان اللہ اللہ یا رسول اللہ حق کیا. اللہ بڑی توجہ فرماؤ جی گل ختم کریے. یعقوب علیہ السلام دے بیٹے عرض کرتے ہیں بابا ہے محمد صلی اللہ علیہ وسلم کون نے؟ فرمایا بابی محمد خاتم النبیین و سید الاولین والآخرین. فرمایا بیٹا ہے محمد نے جڑے خاتم النبیین آخر الزمان نبی وہ کتے یعقوب تے یوسف علیہ السلام دا زمانہ اس وقت بھی ساڑھے نبی نو خاتم النبی وہ بھی یعقوب علیہ السلام آندے نے ختم نبوت دی گا حضور پاک صلی اللہ علیہ وسلم دی اس وقت بھی ختم نبوت یعقوب علیہ السلام نے بیان فرمایا. فرمایا بیٹا اے محمد صلی اللہ علیہ وسلم وہ نے جڑے میرے تواڈے اساں ساریاں دے بھی فرمایا آدم علیہ السلام تو لے کے تے فرمایا بلکہ حضور پہلیاں دے بھی تے فرمایا روز آخرت تک جننے آمن والے نے یہ محمد صلی اللہ علیہ وسلم سب دے سردار نے. سنیے اچھی بولو سبحان اللہ اور ٹھلا کے بولو سبحان اللہ بادو کھڑا کر کے بولو سبحان اللہ. اس وقت بھی حضور دی نعت پڑھی جا رہی وہ بھی یعقوب علیہ السلام اللہ دے. بابا محمد کون؟ فرمایا بیٹا محمد صلی اللہ علیہ وسلم وہ نہیں جنہ دا نام اس میں گرامی نہیں لیا لے جس کم دے اندر وہ کم بھی پورا ہی ہو جان لے تے جڑا بندہ یہ نہ للوے نہ اللہ انہوں ڈبن دیندہ ہے تے نہ ہی مرن دیندہ ہے. کیوں جی؟ نہ ڈبن دیندہ ہے تے نہ ہی اور وہ ایسا نام ہے جن دے بارے حضور نے فرمایا قیامت دے دن روز محشر فرمایا اللہ آواز دے گا محمد احمد قریب آؤ. فرمایا جندہ جندہ نام محمد احمد ہوئے گا اللہ دے حضور پیش ہو جانے کے رب فرمائے گا میں تو انہوں بلائے نہیں تجھے گدے پہ یا اللہ ساڑھا نام محمد احمد تو آپ نہیں فرمایا محمد احمد قریب ہو جو. اللہ فرمائے گا میں تے اپنی یار محبوب مدینے دے تاجدار نے بلایا محمد احمد قریب ہو گئے تو انہوں تو نہیں بلایا. یا اللہ ساڑھا نام تو اڑے محبوب دے نام دی اتے رکھیا گیا ہے انہاں دی وجہ نہ رکھیا گیا ہے نسبت نہ رکھیا گیا ہے. اللہ فرمائے گا فرشتیوں گواہ ہو جو انہاں دا نام میرے یار دے نام دی وجہ نہ رکھیا گیا ہے اس نام دے وسیلے نال میں انہاں سارے انہوں جنت بھی داخل فرما دیں. محمد نام ایسا ہے محمد نام ایسا ہے جو دلوں سے غم مٹاتا ہے. محمد نام ایسا ہے صلی اللہ نگر اجڑے بساتا ہے. محمد نام ایسا ہے. حضور تاجدار حافظ آباد رحمت اللہ تعالی علیہ حضور خطیب الاسلام پیر سید شبیر شاہ آپ اس موقع تے فرمان دے ہوندے سن جدو نامی محمد صلی اللہ علیہ وسلم دی فضیلت بیان ہوندی ایک شعر پڑھ دے ہوندے سن آپ فرمان دے سن یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا یہ نام کوئی کام بگڑنے نہیں یہ نام
नाम ये नाम ये नाम ये नाम ये नाम ये ये नाम कोई काम बिगड़ने नहीं देता। अरे ये नाम कोई काम बिगड़ने नहीं देता, बिगड़े भी बना देता है। ये नाम मोहम्मद बिगड़े भी बना देता है। ये नाम यकूब अलैहिस्सलाम अपने पुत्रा नूं आंदे पैने, ये नाम कोई काम बिगड़ने नहीं देता। ये नाम कोई काम बिगड़ने नहीं देता, वो बिगड़े भी बना देता है। ये नाम मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु अलैहि वसल्लम। ये हुई वजह है असा लोगों का अकीदा ईमान है। हर सुन्नी नगरी नगरी वादी वादी कूचा कूचा बस्ती बस्ती गली गली करार कर रहे हैं, सिवा तेरे नहीं कोई सहारा। आखिरी शेर तकरीर खत्म में मिलके कह लो को, सिवा तेरे नहीं कोई सहारा।